کیونکہ میٹھا رمضان شریف ہے انجا برکتہ دی کوئی انتہا کوئی نہیں، رات تا رحمت دیئے تا رحمت مسلمان قرآن دے نیڑے آوو، مسلمان قرآن دے نیڑے آوو، قرآن دے صدقے آیا بہارا، اسے کی دے حضرت نے تکلیف بچایا، اسے کی تے مکے تجھو کا لڑایا، طائف شہر وچ حبیب خدا دے لہو نال رنگین ہویا دیوارا، مسلمان قرآن دے نیڑے آوو، قرآن دے صدقے آیا بہارا۔ آخری جملہ، اسے کی تے حسین یہ ظلم اٹھائے، وہ کربل دے وچ بن کے گھوٹ کہائے، اس صدمہ گھوٹ گئے بھائی صاحب اولادہ نوجوان بچہ گیا بیٹھے سارے تذیت واسطے ہو، اللہ تعالیٰ کو صبر دی توفیق عطا فرماوے، اللہ تعالیٰ اس نوجوان دے درجات بلند فرماوے۔ اسے کی تے حسین نے ظلم اٹھائے، وہ کربل دے وچ بن کے پتر کہائے، قرآن دی قدر و قیمت، قرآن دی ہے بڑی قدر و قیمت، ادا کی تھی محبوب دے جان سارا۔